تیرے ناں دے مہنے دے دے کے مینوں خلقت کوہندی پئی اے۔ جس دینہہ دا رسیا ایں اس دینہہ توں اکھ کملی روندی پئی اے۔ میرے جگر دی پیڑ اج زندگی دے سارے دھونے دھوندی پئی اے۔ پچھاں ہٹ اسرار، خدا دی سونہہ، میری نبض کھلوندی پئی اے۔ دیس پردیس ٹی وی 21 تے تہاڈی سیوا وچ تہاڈا ویر کاشف تنویر۔ سلام، نمستے تے ست سری اکال۔ سجنو، پنجابی ماں بولی دی سیوا وچ ہر پنجابی، بھاویں اوہ کسے منچ تے ہووے، کسے ودیش دی وسوں وچ وسدا ہووے، پنجابی ماں بولی دی سیوا کردا رہندا ہے۔ اج ساڈے اک پنجابی سیواکار، جنہاں دا تعلق پنجابی تنظیم چج ادبی پروار جھنگ نال ہے، گبھرو جوان لکھاری جناب اسرار احمد اسرار منڈی جہانیاں دے وسنیک نیں۔ ماں بولی پنجابی دی سیوا وچ اپنے استاد محترم جناب عبدالرحمن ساجد ہوراں نال اوہناں دی سجی بانہہ بن کے اوہناں دا ساتھ دیندے نیں اور پنجابی ماں بولی دا پرچار کردے نیں۔ اج جے اوہناں دی میں ایہناں کوششاں دا، پنجابی ماں بولی دے نال محبتاں دا جے میں خلاصہ کھولاں تے سانوں شام ہو جاوے گی، پر اج اوہناں واسطے میں ایہہ کہواں گا کہ میں مخلص ہاں تیرے نال سجن، میرے سامنے بہہ، مینوں دکھ تاں دس۔ توں اکلیاں جھٹ نہیں تگ سکنا، نہ کملا ہو، مینوں دکھ تاں دس۔ کسے غیر پچھے ایہناں اکھیاں دے کھوہ یار نہ جو، مینوں دکھ تاں دس۔ اونجے بھج نہیں میں اسرار دا چن، میرے نال کھلو، مینوں دکھ تاں دس۔ اج دیس پردیس ٹی وی 21 جرمنی تے تہاڈی سیوا وچ ساڈے بہت سوہنے لکھاری جناب اسرار احمد اسرار جی موجود نیں اور اج تہانوں اوہناں دا کلام اوہناں دی زبانی سناواں گے اور امید کردا ہمیشہ دی طرح کہ تسی اج اپنے اس پنجابی ویر، پنجابی لکھاری دا مان اور حوصلہ ودھاؤ گے۔ تے چلدے ہاں جی جناب اسرار احمد اسرار ہوراں ول۔ ویکھن والیاں واسطے جی پیغام ایہہ ہے کہ ماں بولی نوں پروموٹ کرن واسطے ساڈے نال چلو، ساڈا ساتھ دیو۔ ماں ہے تے اسی ہیں۔ بندہ ماں توں بغیر کجھ نہیں ہوندا۔ اپنیاں ماواں دی خدمت کرو، ماں بولی دی خدمت کرو، شاد رہو، آباد رہو۔ غزل ہے جی کہ چک چک تے کل کل دی گل، دس دے اپنے دل دی گل۔ ہوئی اے تے کناں پئی، ایویں تے نہیں ملدی گل۔ توں وی سنن نوں ترسیں گا، دل تے رکھی سل دی گل۔ توں کوئی وعدہ کردا ایں، تاں ہی تاں نہیں ہلدی گل۔ ہن پچھتاوا ہوندا اے، تینوں دتی ڈھل دی گل۔ تیرے نرم جیہے ہونٹاں تے پھلاں وانگوں کھلدی گل۔ تے جھلیے کی کر بیٹھی ایں، دل دے وچ وڑ بیٹھی ایں۔ جھلیے لوکی کجھ وی کر سکدے نیں، تیرے کن وی بھر سکدے نیں۔ تینوں وکھ وی کر سکدے نیں، مینوں ککھ وی کر سکدے نیں۔ نہ لا خود نوں عشق بیماری، تیری کیوں گئی اے مت ماری۔ ویکھ اسرار دا حال نی جھلیے، کھوہ اچ مار نہ چھال نی جھلیے۔ تے اک نظم ہے جی، بچپن دی یاد ہے کجھ کہ بے مقصد گھمنا گلیاں وچ، ہتھیں سائیکل دا ہک ٹائر ہوندا ہا۔ او بچپن ہا، سب اپنے ہن، اداں کوئی نہ کہیں دا غیر ہوندا ہا۔ تے میرا ٹائر توڑے کمزورا ہا، جیہڑا گھٹ بھجدا ہا۔ میں تائیں تاں اپنے سجناں توں اکثر پچھے رہ ویندا ہوں۔ او کھڑ کے میرے نال رلن دا آہدے ہن، وت ہک سنگتی جیہڑا دل دے ڈھیر قریب ہا میرے، آہدا ہائی اسرار دی جند، میرے نال توں اپنا ٹائر وٹا گھن، رل کے ٹر۔ ہن دل میرا انج آہدا اے، میری کل کائنات دے بدلے کوئی مینوں اوہو جیہا ٹائر دوا دیوے۔ تے ہو سکدا اے وچوں کجھ دے جاون، سارا زان انہاں بھرنا کوئی نہیں۔ وڈی آس اے مینوں اللہ سائیں تے، میں وت وی ہرنا کوئی نہیں۔ تے اس دور دے مطلبی بیلیاں تے اعتبار میں کرنا کوئی نہیں۔ او جیہڑے لٹ کے کھا اسرار نوں گئن، پچھو انہاں توں مرنا کوئی نہیں۔ توں رس کے ونج میں سمجھاں گا، میری اج دی شام خراب اے۔ تیرے نال میں سانگاں نہیں کڈھنا، تیرا شہر اچ نام خراب اے۔ تے گل لکھاں جیہی ہک اصرار کرے نا، بد توں بدنام خراب اے۔ ہوندا سجناں نال بے تکیاں دا اکثر انجام خراب اے۔ تے 100 سال لکایاں بالآخر آ سامنے ویندا کوڑ اے، گل مشہور اے۔ بیلی اپڑ ویندن پچھوں بیلیاں دے، ہوون بیلی جداں مجبور اے، گل مشہور اے۔ تے چنگا سجن تاں سجن دے دل اچ وسدا اے، بھاویں ہووے 100 کوہ دور اے، گل مشہور اے۔ توئیں ہتھ چھڈیا اے تاں یاد رکھیں، اسرار وی رج مغرور اے، گل مشہور اے۔ تے تیرے ناں دے مہنے دے دے کے مینوں خلقت کوہندی پئی اے۔ جس دن دا رسیاں اس دن دی اکھ کملی روندی پئی اے۔ تے میرے جگر دی پیڑ اج زندگی دے سارے دھوون دھوندی پئی اے۔ پچھاں ہٹ اسرار، خدا دی سونہہ، میری نبض کھلوندی پئی اے۔ تے شعر اے جی کہ ساہ چلدے پئن سونہہ رب دی، ہنج اکھ چوں لڑھدی نہیں پئی۔ تینوں نال رقیب دے ویکھ کے وی میری دھڑکن رکدی نہیں پئی۔ تے ہکا توں بندہ میری کمزوری ہیں، ہن کوئی رگ دکھدی نہیں پئی۔ اسرار توں تیں کم ظرف بشر دا مخلوق وی پچھدی نہیں پئی۔ تے تیرے روسے حد توں ودھ گئن، پریشان تاں تھیون بندا اے۔ توئیں سجن دیاں بے تکیاں تے ہونٹاں نوں سیون بندا اے۔ تے تینوں بدلیا ویکھ اسرار دا چن، اعتبار پٹیون بندا اے۔ میرے سامنے غیر نوں گل لاویں، دس میرا جیون بندا اے۔ جی، آن والے جنے وی ساڈے پنجابی ویر سوہنے متر جیہڑے شاعر نیں، اوہ دیس پردیس ٹی وی تے آن، اپنا کلام پیش کرن۔ آپ وی پروموٹ ہووو، نالے دیس پردیس ٹی وی نوں ترقی دے وچ ایہناں دا ساتھ دیو۔ اللہ ایہناں نوں ہور ترقی دیوے۔ اپنا کلام ایہناں نوں بھیجو، ایہہ تہاڈا پیغام پوری دنیا نوں سناؤن گے۔ تسی ایہناں دی وجہ توں انشاءاللہ ضرور کامیاب ہووو گے۔ دیس پردیس ٹی وی زندہ باد۔